کیونکہ اج رات جس بھی رات آؤ حضور علیہ السلام دی آمد کے خالد اللہ اکلام پیش کرنا ہے، خوش ہو کے بولو سبحان اللہ۔ آمد کے پیچھے رب عرش سجایا، اور لہرانا ہے۔ آمد کے پیچھے رب عرش سجایا، آمد کے پیچھے رب عرش سجایا، اپنے ہی نور وچوں اس نو بنایا، اپنے ہی نور وچوں اس نو بنایا، جس دے سب دا نثار دنیا تے سنایا گیا، سنایا گیا۔ سجایا اپنے ہی نور وچوں اس نو بنایا، جس دے سب دا نثار دنیا تے سنایا گیا، سنایا گیا، ویکھو سنایا گیا۔ توجہ کرنا میں شعر پیش کرن لگا، جمیا سی سونا لگے حق دے سی جھنڈے، جمیا سی سونا لگے حق دے سی جھنڈے، جمیا سی سونا لگے حق دے سی جھنڈے، نالے خوشی تیرا پہ پتر سی ورڈے، نالے خوشی تیرا پہ پتر سی ورڈے، جدا رب جشن منایا دنیا پہ سنایا گیا، سنایا گیا، دیکھو سنایا گیا۔ آمد کے پیچھے رب عرش سجایا، آمد کے پیچھے رب عرش سجایا، اپنے ہی نور وچوں اس نو بنایا، جس دے جسم دا نثار دنیا تے سنایا گیا، سنایا گیا، دیکھو سنایا گیا۔ دو جگ سونے دے سہارے، یقیناً ہر بندے نوں حضور علیہ السلام دی شفاعت دا سہارا ہے، جنوں جنوں سہارا ہے وہ بولے گا سبحان اللہ۔ دیکھو دو جگ سونے دے سہارے، ہر شے محمد محمد پکارے، دیکھو دو جگ سونے دے سہارے، ہر شے محمد محمد پکارے، پتھراں نوں کلمہ پڑھایا دنیا تے سنایا گیا، سنایا گیا، دیکھو سنایا گیا۔ آمد کے پیچھے رب عرش سجایا، آمد کے پیچھے رب عرش سجایا، اپنے ہی نور وچوں اس نو بنایا، اپنے ہی نور وچوں اس نو بنایا، جس دے جسم دا نثار دنیا تے سنایا گیا، سنایا گیا، دیکھو سنایا گیا۔ بولو سبحان اللہ۔ آمد کے حوالے دلال ایک